نعمت بھی آ گئی، قرآن دیاں بڑیاں برکتاں تے بہاراں نے، پر قرآن دی تلاوت کیتی جائے، قرآن کریم دا حق ادا کیتا جاوے، فارمیٹی طور تے نہ پڑھیا جاوے کہ بس قرآن نو کھولیا ویکھیا تے ٹھپ کے رکھ چھڈیا، یا کہ رمضان شریف دے اندر قرآن پڑھیا بعد وچ کی کیتا قرآن دے اتے جلدان چاڑھ کے غلاف چاڑھ کے انہوں اتے رکھیا، سارا سال کٹا پیندا رہیا، جدو رمضان آئے گا قرآن کھولنا، رمضان آئے گا تے قرآن آئے گا، رمضان جائے گا تے قرآن جائے گا۔ ایسی سوچ نہ ہوئے مسلمان دی، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم ذلیل و رسوا ہوئے تارک قرآن ہو کر۔ عزیزان گرامی، جنہ قرآن پڑھیا میرے رب نے مقام کی عطا فرمایا، اللہ نے کی مقام عطا فرمایا۔ امام سیوطی رحمت اللہ علیہ پڑھ کے دیکھو، شرح الصدور دے اندر نقل کر دینے امام سیوطی رحمت اللہ علیہ 72 مرتبہ تو زیادہ وار سرکار دا جاگ دیاں اکھاں زیارت کرنے والے امام سیوطی فرما دینے، ایک کر بچی پیدا ہوئی، اس عمر تک پہنچی، انہاں قرآن دا علم سکھایا، قرآن پڑھایا، قرآن بچی نے پڑھ لیا تے اپنے گھر دے وچ بچیاں نو قرآن پڑھانا شروع کیتا، قرآن بولو بولو قرآن پڑھانا شروع کیتا، حتیٰ کہ اپنے ماں باپ دے گھر جنی دیر شادی نہیں ہوئی اپنے گھر دے اندر قرآن پڑھاندی رہی، قرآن پڑھدی رہی، قرآن پڑھاندی رہی۔ جڑا قرآن پڑھے تے پڑھاوے، میرے نبی نے کی فرمایا اس متعلق؟ آقا فرماتے نے ان عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تعلم القرآن وعلمہ، آقا اسلام نے فرمایا سارے تو بہتر ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے، سب تو بہتر ہوئے جڑا قرآن پڑھے تے قرآن پڑھاوے، قرآن سکھے تے قرآن سکھاوے۔ انہوں بچی قرآن پڑھ دی گئی، قرآن پڑھا دی گئی، مسلمان بھائیو لوکاں دے بچیاں نو قرآن پڑھا رہی ہے، قرآن پڑھ دی جا رہی ہے، قرآن پڑھا دی جا رہی ہے، ویلا آ گیا اچھا رشتہ لب کے ماپیاں نے جس نے شادی کر دیتی، جس ویلے تخلیہ علیحدگی وچ پہنچی، اپنے شوہر دے حجرے اپنے شوہر دے گھر دے اندر پہنچی تے پہلے ہی رات اپنے شوہر نو کہندی میرے سرتاج من میں کچھ نہیں منگدی تیرے کولو، اگر کھان نو نہ ملے میں اعتراض نہیں کراں گی، پہنن نو نہ ملے میں اعتراض نہیں کراں گی، میں کسے قسم دا مطالبہ نہیں کر دی، ایک کوئی شرط ہے میری، میرے ماپیاں مینوں قرآن دی دولت دے کے کھلے آوے، میں چاہنی ہاں کہ اتھے بھی قرآن پڑھیا پڑھایا وے، میرے سر دا تاج ہے، مینوں اجازت دے دے میں ایتھے بھی اللہ دا قرآن آپے بھی پڑھاں، لوکاں دے بچیاں نو ہی پڑھاں، اینی اجازت دے دے میں قرآن پڑھاں بھی تے پڑھاواں بھی۔ انہیں کیا ظاہر نصیب ایدو چنگے میرے نصیب کی، میری گھر والی ہو کے لوکاں دے بالاں نو قرآن پڑھاوے، انہیں کیا تینوں اجازت ہے پڑھا قرآن۔ اللہ کو نے جگہ ایک تعین مدرسہ بنا دیتا، ضرورت ہے مدرسے دی، ایتھے خاص کر کے ضرورت ہے مدرسے دی۔ تواڈے اس پنڈ دے اندر یاد رکھو، اپنے دل تے بات لکھ لیا جے داتا صاحب دے قدماں دا سہارا لے کے، ہے تے گناہ گاراں گل کرن لگا ماں، اگر تسی مدرسہ نہ بنایا تے یاد رکھ لو آ جڑا تھوڑا بہتا بچیا نا اینوں بھی دھکا لگ جانا، یہ بھی دھکا لگ کے رڑ جانا، جویں سیلاب آندا ہے نا تے سیلاب دا پہلا جڑا دھکا ہے وہ سب کچھ روڑ کے رہ جاندا ہے، یہ سیلاب یہو جہا جے۔ یاد رکھو اپنیاں نسلاں تے رحم کرو، ایسا پودا نہ لا کے جاؤ کہ جڑا کل تیرے مرن تو بعد آکھے لوکی ہاتھ چکو آکھے چھڈ ہے دعا نہیں منگی دی، حرام ہے، دعا منگنا حرام ہے، شرک ہے، بدعت ہے، یہ ناجائز ہے، قرآن دے خلاف ہے، حدیث دے خلاف ہے، نہ جڑا دعا نہ منگے اللہ دے تے ناراض ہوندا ہے، حدیث میں وکھانا ہوں۔ مدرسے دی ضرورت، مدرسہ بنا کے دیتا، گھر دے اندر علیحدہ انتظام کیتا، بچیاں واسطے علیحدہ، بچیاں واسطے علیحدہ، لوکاں دے بچیاں تے بچیاں نو قرآن او بی بی پڑھاندی گئی، لنگ گئے 40 سال، کنے جنہیں ایتھے بیٹھے ہیں 40 سال ہو گئے، انہیں کی بولنا ہے بچارے، کنے سال 40 سال دا عرصہ بیت گیا، ایک پیریڈ قرآن پڑھاندے گزر گیا، 40 سالاں بعد وہ بی بی ہو گئی بیمار، بسترے مرگ تے لیٹ گئی، اپنے شوہر نو کہنے لگے میرے سرتاج من تینوں پتہ ہے اپنے اس محلے دے اندر کفن چور رہندا ہے،
جدے طریقہ کارے وے مردیاں دے کفن اتار کے ویچ داوے اے میرے سرتاج من میں اللہ دے قرآن دی نوکری کی دیئے رب دا قرآن پڑھیا تے پڑھایا وے میں اللہ دے قرآن دیا تلاوتاں کر دی رہی ہوں سورہ یاسین پڑھ دی رہی ہوں سورہ رحمان پڑھ دی رہی ہوں اللہ دے قرآن دیا ہی تلاوتاں کی دیا نے قرآن دی خدمت کر دیا ساری زندگی بیت دی جا رہی ہے آخری ویلا قریب آ گیا وے جا ذرا کفن چور نو بلا کے لیا آکھیا جی کفن چور کفن چور نو لے آندا جے پردے دا کی انتظام ہے پردے تے گل کران گی ادھر چادر لگ گئی کفن چور نو کھڑک گئی استادری نے بلائے سارے محلے نو پڑھاون والی سارے علاقے نو پڑھاون والی او خوش نصیبہ اللہ دے قرآن دی کاریا قرآن دی حافظہ جس ویلے چور تو پتہ چلیا مینوں بلاوا اس بلوں آیا وے کھڑک گئی آکھن لگا کفن چور پتہ نہیں کی گل ہے نال ٹر پیا پردے دی اوڑ دے اندر ادھر جناب کفن چورے ادھر اللہ دی بندی رب دے قرآن دی حافظہ اللہ دے قرآن دی کاریہ اے قرآن پڑھن پڑھاؤن والی آکھن لگی مینوں پتہ ہے تو کفن چورے کفن اتار کے فروخت کرنا ہے بے پرد کرنا ہے مردیاں نو بے پرد کرنا ہے یاد رکھ لے میں قرآن دی خدمت وچ ویلا گزارے آئی میں قرآن پڑھ دی پڑھا دی آئی اگے قرآن پہ پڑھاؤنی پر جدوں میں مر جاواں میرا کفن نہ اتاری کیوں میں قرآن دی خدمت کر دی آئی پہلا قیمت جڑی منگنا میں دینی انہیں کہا جی اینا کچھ پیسے بھی دیتے اشرفیاں بھی دیتیاں سوٹ بھی دیتا بہترین انہیں کہا مینوں اینا کچھ لبدا پیا میری مت ماری ہے کہ میں رات اٹھا قبر کھولا تے جا کے پھر کفن لاواں انہیں کہا جی تہاڈا ساڈا معاہدہ ہے کہ میں قبر دے نیڑے بھی نہیں آؤں قبر دے قریب نہیں جاواں گا امام سیوطی رحمت اللہ علیہ پڑھو آپ لکھ دینے آپ فرما دینے ویلا گزردا گیا وقت بیتدا گیا چند دنوں بعد اعلان ہو گیا اس قرآن پڑھن پڑھان والی بی بی دا وصال ہو گیا جدو فوت ہو گئی بی بی دا وصال ہویا کفن چور بھی جنازے دے نال آ کے مل گیا جدو جنازے نال آ کے ملے آوے جنازہ کفن چور نے بھی پڑھیا لحد وچ اتارے مختصر کران لحد وچ اتارے گیا جنازہ پڑھ کے جدو دفن کر دیتا گیا اس رب دے قرآن پڑھن پڑھاؤن والی نو ہن کفن چور نے نشانی رکھ لئی گھر آیا جدو جس ویلے گھر پہنچے آوے بیوی بڑی مکارا آکھن لگی تینوں نہیں پتا اس واسطے چادراں اس واسطے پہلا دے چھڑیاں نے انہیں بچیاں نو پڑھاؤن والی استاد انہیں بچیاں نو قرآن پڑھن پڑھان والی قرآن دی تعلیم نال مالا مال کرن والی ہے بڑی اعلیٰ قسم دا کفن پہنایا جانا ہے بڑی اچھی قسم دیاں چادراں دتیاں جانیاں نے انہیں کہ اے تے رکھ جدوں پھر ویلا آئے گا وہ بھی لے کے آ جاواں گا جدوں جنازہ پڑھ کے قبر دی نشانی رکھ کے واپس آ گیا رات پئی ادھی رات دا ویلا ہویا تے بیوی مکارا انہیں اٹھایا آکھن لگی جا اٹھیا جڑے لے قبرستان پہنچیا تے قبرستان جا کے اس نے قبر دے وچ سوراخ کیتا تے قبر سوراخ کر کے جدوں لگا نا انج کر کے کفن نو ہاتھ پایا انہیں سر والوں کفن نو ہاتھ پایا امام سیوطی رحمت اللہ علیہ فرما دے نے کفن چور نے قبر دے وچ ہاتھ کر کے تے کفن نو ہاتھ پایا تے امام سیوطی فرما دے نے دو طرح دی روایت ملدی ہے اس بی بی نے اس کفن چور دے ہاتھ نو ہاتھ اس بی بی نے اس کفن چور دے گھٹ نو ہاتھ پایا تے آواز دیتی سبحان اللہ او قبر وچ پی آندی تسی بھی آکھو سبحان اللہ او قبر وچ بول کے آندی سبحان اللہ اے اللہ دی شان ایک جنتی ہو کے تجھے جنتی دا کفن پیا لاں گا انہیں کہا بی بی تیرے جنتی ہون تے شک کوئی نہیں تو پکی جنتی ہے قبر وچ بولنی پئی ہے میرا ہاتھ پھڑ کے کہنی ہے جنتی ہو کے جنتی دا کفن پیا لاندا ہے تو جنتی ہے میں تے اج تک بندے دے پتراں دا کام کوئی نہیں کیتا میں جنتی کتھوں ہو گیا جدوں نے گل کیتی نا بی بی کہن لگی وے مورخا تو میرا جنازہ پڑھیا ہے جنازہ انہیں کہا میں کہڑا کلے پڑھیا سارے جہان پڑھیا ہے انہیں کہا تو پڑھیا نا پڑھیا جی بی بی نے کہا یاد رکھ میں قرآن دی خدمت کیتی ہے مرن ویلے مینوں ہاتھ پہ غیبی جو آواز آئی سی جا قرآن دا صدقہ سا تینوں جنت عطا کیتی جا قرآن دا صدقہ سا تینوں جنت عطا کیتی ہے
یاد رکھ لے تینوں جنت عطا کیتی ہے جیڑا جیڑا تیرا جنازہ پڑھ لوے گا اسی اونوں بھی جنت عطا کران گے دوجی روایت وچ آوندا ہے سرانے والے پاسوں آواز آوندی ہے اوے جنتی ہو کے جنتی دا کفن پیا لانا ہے تے ادھر کمبدا جسم آکھن لگا مینوں اے تے پکا یقین ہے قبر وچ لیٹن والی جنتی ہے اے بولن والیا تو کون ہے بولن والیا تو کون ہے انہیں کہا میں اللہ دا قرآن میں رب دا قرآن ہاں کیا تو قرآن قبر وچ بھی آکھیا میں جڑا ساڈے نال یاری لاوے اسی قبر وچ بھی نال ہونے ہاں جنت وچ نال لے کے جڑا قرآن نال یاری لا لوے قرآن کہندا اسی تنہا نہیں چھڑ دے اسی انہوں قبر دے وچ بھی نال رہنے ہو دے قبر دے وچ ہی نہیں بلکہ جنت دے وچ انہوں نال لے کے جانے ہاں پڑھو حدیث نبی کریم امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا قیامت کا دن ہوئے گا رمضان اور قرآن نو اللہ نوری صورتاں عطا فرمائے گا نوری چہرے ہونگے اور رمضان تے قرآن اللہ دی بارگاہ چاہ کے رمضان المبارک دا مہینہ کہے گا یا بار الہ جنہ میرا احترام کیتا مینوں منیا میرے چ روزے رکھے میرا وقار میرا احترام مد نظر رکھیا اللہ میں چاہنا جو انہوں نے عزتاں عطا کراں رب فرمائے گا رمضان کی چاہنا ہے یا اللہ انہوں نے جنت عطا فرما فرمایا جائے گا جیڑا تیرا احترام کیتا انہوں دا باں انہوں دی پھڑ تے انہوں نے جنت لے جاؤ کریم آقا فرما دے نے رمضان جائے گا تے قرآن آ جائے گا قرآن آ جائے گا یا بار الہ میں چاہنا ماں جنہ مینوں پڑھیا سنیا جنہ مینوں پڑھیا تے سنیا میرا احترام کیتا میرے وقار نو منیا میرے احترام نو منیا میں چاہنا انہوں جنت عطا کراں رب دا قرآن جدو اللہ دی بارگاہ چرد کرے گا رب کعبہ فرمائے گا اے میرے قرآن جڑا تیرا کاری ہے او دا بازو پکڑ لے او دا ہاتھ تھام لا جا انہوں جنت دے وچ نال لے جا پتہ چلیا قرآن بھی اپنے منن والے دی شفاعت کرائے گا قرآن اپنے منن والے دی شفاعت کرائے گا اس واسطے مسلمان بھائیو ہر روز قرآن پڑھیا کرو بالخصوص رات سون لگیاں سورہ ملک شریف لازمی پڑھیا کرو 29ویں پارے دی پہلی سورہ 2 رکوعاں تے مشتمل ہے ضرور پڑھیا کرو ادا فائدہ کی ہوئے گا ادا فائدہ ہوئے گا پڑھ کے دیکھو ترمذی شریف حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے کہ اسی ایک سفر تے جا رہے ساں صحابہ دا قافلہ جا رہے ہے ایک جگہ تے رات پہ گئی جدو رات پئی نا تے اساں اس مقام تے خیمہ نصب کرن لگے خیمہ لاؤن لگے تے قلعہ ٹھوکیا خیمہ لاؤن واسطے نا قلعہ ٹھوکن لگے تے سننے کوئی پڑھن والا پیا پڑھدا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر سورہ ملک شریف دی تلاوت ہو رہی حضور دے صحابی فرماندے نے کہ سانو وہ خیمہ لاؤنا قلعہ ٹھوکنا رسے بننا سارا کچھ اساں چھڑ دیتا اساں بہ کے قرآن سنن لگ پے اساں بہ کے بولو اساں بہ کے قرآن سننا شروع کیتا سن دے رہے پڑھن والا پڑھدا رہا اساں دائیں بائیں ویکھیا کوئی شے نظر نہ آئی کچھ بھی نظر نہ آیا صبح ہوئی سرکار دی بارگاہ چ یا سیدی یا رسول اللہ مدینے دیا تاجدارا سفر دی حالت تے کملی والے واقعہ پیش آیا یہ مدینے دیا تاجدارا اتھے کوئی جن نے جڑا قرآن دی تلاوت کرنے والا کیڑی مخلوق ہے جڑی قرآن پڑھن والی امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں اتھے ایک میرے غلام دی قبر ہے میرا غلام قبر دے وچ اللہ دے قرآن دی تلاوت بیان کردا ہے میرا غلام قبر دے وچ قرآن دی تلاوت کردا ہے پتہ چلیا سارے قبراں والے مر نہیں جاندے سارے قبراں والے مٹ نہیں جاندے سارے قبراں والے مٹی نہیں ہو جاندے میرے نبی پاک امام الانبیاء دی حدیث ہے امام الانبیاء نے فرمایا میرے غلام دی قبر ہے میرا غلام قبر وچ اللہ دا قرآن ہویا پڑھدا ہے پتا چلیا جڑا سورہ ملک دی تلاوت کردا ہے آقا علیہ السلام نے فرمایا اے سورت ایڈیاں پاگاں والی سورت ہے اپنے پڑھن والے دی دنیا تے بھی حفاظت کر دی ہے قبر وچ بھی حفاظت
اپنے پڑھن والے دی دنیا تے بھی حفاظت کر دیئے، قبر وچ بھی حفاظت۔ اج ساڈی نوجوان نسل ناول پڑھ لیندی ہے، کہانیاں پڑھ لیندی، قصے پڑھ لیندی ہے، ڈرامے دیکھ لیندی، چوکاں تے کھڑے ہو جاندے نے، اے آسان سمجھدے نے۔ ہے مشکل تے نماز پڑھنا مشکل ہے مشکل تے قرآن پڑھنا مشکل ہے مشکل تے دین تے چلنا مشکل ہے مشکل تے اللہ رسول دے احکامات نو مننا مشکل ہے مشکل تے حلال و حرام دی تمیز کرنا مشکل ہے مشکل تے ادب و احترام کرنا مشکل ہے۔ یاد رکھو مسلمان بھائیو، اگر اسی قرآن نو چھوڑاں گے تے زمانے دے اندر عزت نہیں، رسوائی ملے گی۔ کسے کہن والے کیا خوب پیغام دیتا، نوجوانہ دی نظر، کہنے والے کیا، جوانی کے دن نوجوانوں سنبھالو، جوانی کے دن نوجوانوں سنبھالو، جوانی کے دن نوجوانوں سنبھالو، شریعت کے رنگ میں شباب اپنا ڈھالو، شریعت کے رنگ میں شباب اپنا ڈھالو۔ آخری روایت سماعت کرو۔ حضرت امام الانبیاء کریم آقا نے جناب مولا مرتضی شیر خدا حل عطا نو فرمایا، کنز العمال شریف دے اندر یہ روایت موجود ہے کہ جناب مولا علی مرتضی شیر خدا نو سرکار نے بلا کے فرمایا، علی جی آقا، فرمایا علی قرآن پڑھ اور پڑھا۔ کی فرمایا؟ قرآن پڑھ، بولو ذرا قرآن پڑھ۔ یہ وہی قرآن ہے جدے ابتدا دے اندر پڑھے ہے، قرآن میں اللہ کی قدرت کے نظارے ہیں، لا ریب احکام اس کے عظمت کے مینارے ہیں۔ فرمایا علی قرآن پڑھتے پڑھا۔ آخیا سونے میں قرآن پڑھاواں گا، ملے گا کی؟ یا رسول اللہ کی ملے گا؟ قرآن پڑھاں گا تے پڑھاواں گا تے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی قرآن پڑھائے گا نا تے اللہ کریم جدو قرآن پڑھدا پڑھاندا دنیا تو جائے گا، اللہ تینوں شہادت دا رتبہ عطا فرمائے گا۔ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو جائے گا، اللہ شہادت دا مرتبہ عطا فرمائے گا۔ عرض کیتی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پھر اس تو علاوہ کی فائدہ ہوئے گا؟ پڑھ کنز العمال۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی جدو دنیا تو چلا جائے گا نا، قبر دے وچ حجت الملائکہ، آسمانہ تو فرشتے اتر کے تیری قبر دا طواف کریا کرن۔ کیوں؟ تو اوے جن نے قرآن پڑھیا بھی ہے تے قرآن پڑھایا بھی ہے، قرآن سکھیا بھی ہے، قرآن سکھایا بھی ہے۔ مسلمان بھائیو یاد رکھو، قرآن نو اپنا لو، اپنے گھراں دی اندر قرآن دی تلاوت کرو۔ جناب نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ، قرآن دی تلاوت دے نال اور نماز دے سجدیاں دے نال اپنے گھر نو آباد رکھو۔ قرآن پڑھو گے تے رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا، قرآن پڑھو گے تے بیماریاں ختم ہون گیاں، قرآن پڑھو گے لاچاریاں